کوئی تو ہے جو نظام ہستی ہو، کوئی تو ہے جو نظام ہستی چلا رہا ہے، وہی خدا دکھائی بھی جو نہ دے نظر بھی، دکھائی بھی جو نہ دے نظر بھی، جو آ رہا ہے وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے، وہی خدا ہے۔ تلاش اس کو کر بتوں میں، وہ ہے بدلی رتوں میں، ہے بدل ہوئی رتوں میں، تلاش رتوں میں۔ فيه هدى للناس وبينات من الهدى والفرقان سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ اللہ رب العزت نے انسانی دارین اور کونین دی ترقی واسطے بہت بڑے عجیب اور آسان قسم دے قانون بنائے ہیں، جنہاں دے ذریعے ایک انسان اپنی بگڑی ہوئی زندگی چند لمحات وچ سنوار سکتا ہے۔ چنانچہ جتنا ہی اللہ پاک نے شریعت اسلام نو آسان، اتنا ہی کائنات دے لوگ بے پرواہ ہو کے برباد تے تباہ ہوئے۔ ورنہ اللہ دی پہچان دے، اللہ دی سنجان دے ضابطے تے قانون اگر اللہ خود نہ تجویز کردا، بندے دے ذمے ہوندا کہ تو اپنے مالک دی خود پہچان کر تے سنجان کر، تو کوئی ایک انسان بھی اللہ دے دربار وچ سرخرو نہ ہو سکدا۔ مگر اللہ نے اتنا احسان کیتا ہے اور اتنی انعامات دی بارش برسائی ہے کہ اپنی سنجان اور پہچان واسطے اللہ نے خود قانون آپ تجویز کیتے تاکہ انسان نو اپنے مالک، اپنے شہنشاہ دی سنجان کرن وچ تکلیف نہ ہوئے۔ پھر بھی اس انسان نے
ایسے الٹے چکر وچ اپنی زندگی تباہ تے برباد کر دیتی ہے کہ دنیا دا ہر قانون یہ تسلیم کردا ہے مگر اللہ دے بنائے ہوئے قانون تے ضابطیاں دی پرواہ نہیں کردا، جس واسطے بجائے ترقی دے الٹا رات دن تنزل ہے اس انسان دا۔ گزشتہ اقوام دا حال اگر پڑھی وے قرآن پاک وچ تو آدمی دا عقل دنگ ہوندا ہے، حیران ہوندا ہے کہ انہاں لوگاں دے تے سختیاں بھی بڑیاں کیتیاں اللہ پاک نے، تے اس امت تے نرمیاں ہی بڑیاں کیتیاں اللہ پاک نے، حتیٰ کہ پہلے انبیاء دی امتاں وچ یہ دستور بھی رہا ہے کہ کسے امتی دا اگر کپڑا پلیت ہو ونجے ہا تو وہ کپڑا کٹنا پوندا ہا، کپے تو بغیر وہ پاک نہیں ہوندا۔ اور اگر انسان دے کولو ایسی کو غلطی ہو جاوے ہا، ایسی غلطی جس غلطی دا تعلق ایمان نال ہے، تو انہاں دی توبہ دا طریقہ اے ہا کہ فقتلوا انفسکم، ایک دوے نو قتل کرو، ایک دہاڑ تک ایک دوے نو وڈھیندے ٹکیندے رہو، یا ایک گھنٹے تک، 2 گھنٹے تک، جتنی دیر تک اللہ چاہے ایک بے نو مارو، کٹو، قتل کرو۔ دہاڑ دے بعد اللہ کیا ہن بس چکرو تہاڈی توبہ منظور ہے، جتنے قتل ہو گئے انہاں دی منظور ہے، جڑے بچ گئے انہاں دی بھی منظور ہے۔ اتنی سختیاں ہن لگے۔ اس امت دا حال اے ہے کہ اللہ نے قانون بنایا ہے 1000 سال تک جو ایک آدمی کرے نہ گناہ تے غلطیاں، 1000 سال دے بعد اس دا چیتا ٹھکانے تے آ گیا ہے۔ صرف اتنا ہے کہ الگ تھلگ مکان وچ بیٹھ کے چاہے کپڑا اس دے اتے مجھ ہے یا نہیں، الف تلف ننگا تھڑنگا ہے، جنبی حالت ہے، ایک ہانج چا سٹے اپنے اللہ دے دربار وچ تا اللہ 1000 سالاں دے گناہ معاف کر دیندا ہے۔ یہ اس امت دا حال ہے۔ اتنیاں آسانیاں اللہ کسے امت تے نہیں بھیجیاں جتنیاں اس امت تے، مگر ایک قانون ہے کہ جداں چیز کئی سستی ہو ونجے او دی قیمت گھٹ ویندی ہے۔ اللہ نے اپنی رحمت اتنی سستی کیتی ہے، اتنی سستی، جو نبی دیتا ہے تاوی رحمت بنا کے، قرآن دیتا ہے تاوی رحمت بنا کے، اسلام دیتا ہے تاوی رحمت بنا کے، شریعت دیتی ہے تاوی رحمت بنا کے، حتیٰ کہ اللہ نے کوئی لحظہ مسلمان دا رحمت کو لو خالی نہیں بنایا، حتیٰ کہ اتھو توڑی آکھا ہے اولئک علیہم صلوات من ربہم ورحمہ۔ بھائی جڑے میرے محمد رسول اللہ دے امتی لوگ ہو، اگر صحیح معنی چ امتی ہو تو میں خدا آپ تہاڈے تے درود و سلام بھیجے سا۔ گل بڑی تعجب خیز ہے، اللہ دی رحمت اتنی ہے اس امت تے ہوئی، مگر یہ امت اتنی چور چپٹ بنی ہے، اتنے بد کردار بنے ہیں اس امت دے لوگ کہ اللہ دی رحمت نو پیراں تلے لتاڑ دیتا نہیں۔ کمال اے ہے کہ جڑی رحمت دے سر دے آئی، اللہ دی اس رحمت نو پیراں تلے لتاڑ کے تے قبراں تے ونج سجدے کیتے نے، جیندے خدا تو تعلق چھوڑ کے تے مویاں دے ونج کے ہاں رکھیا نے۔
اللہ نو سڈ مارن نو چھوڑ کے تے تویزاں تے گنڈے تے پھول دھاگے تے پھوکیاں تے ونجھا رکھیا نے. حالانکہ اللہ فرمایا ادعونی استجب لکم، جے مینوں تساں کدائی سڈ مارو چاہ تانوں کوئی سڈ مارے تو جی نہیں کریں دیا دیو کیوے مینوں سڈ مارو تو مینوں اللہ دی قسم ہے استجب لکم میں تانوں جی کر کے جواب دے سا. اے ایڈا حرام خور تے مردود بنیا ہے کہ اللہ پاک نے جتنیاں نعمتاں کیتیاں نے بندہ چھڑ چھنڈ کے نکل گیا ہے. ہن کوٹھے تے بیٹھا ہویا بنیرے دے تے چ کاں بول پوے، جتنا ڈر اس نو کاں دا ہو سی اتنا خدا دا کوئی نہیں. ہر شے بھول ہوئی سی. اے دنیا دا انسان اسلام دے دائرے چوں نکل کے کفر دی گھر چ گیا کھلا ہے، چاہے مولوی ہے، چاہے زمیندار ہے، چاہے جٹ ہے، چاہے جاہل ہے، چاہے پیر ہے. لوگ آتے دن قیامت دے مولویوں تو پوچھ گچھ زیادہ ہونی. اللہ آتا ہے چٹا کوڑے والا نسألن الذین ارسل الیہم والا نسألن المرسلین. جیویں میں رسولاں تو پوچھنا ہے انہی امتاں کو لوگ پوچھنا ہے. جی مولوی کسی نو گمراہ کیتا ہے تو اے دلہ بھی تو مولوی دے پیچھے بھج پیا قرآن نال تو مشورہ ایسی کوئی نہیں کیتا. قرآن جو ہے گھر چ پیا ہا تے مٹیاں دے اٹھ چڑے رہ گئے تے جالے چ رلدا رہ گیا ہے. وہ کس واسطے پیا قرآن؟ کدی تے قرآن نال ہی گل کرے ہاں بھائی تو جو تینوں جو اللہ بھیجیا ہے تو اللہ دی چٹھی بن کے آیا ہے، تو دس کھا تو کیویں آنا میں کھاواں کیویں پیواں کیویں ونجاں کی دے آواں کی دے. جدا تو قرآن پاک نال تعلق ہی نہیں گٹھیا ہوں تینوں چور لائے جاویں یا ڈاکو لائے جاویں تو قرآن دا کیڑا قصور ہے؟ کھلے جتنے انہوں لگنے اس تو دورے تینوں لگنے. ہاں اگر قرآن صرف ملوٹیاں دے گھر پہ ہوندا تے پیراں حرامیاں دے گھر پہ ہوندا تو آکھ سکدا ہے کہ یار انہاں دے کولوں پوچھو سی. وہ قرآن تے اتنا مولویاں دے گھر نہیں جتنے تے جٹاں دے گھر پے قرآن. داج چ دیویں قرآن تے تو دھیاں نو، مہارا آوے تے ڈھوراں نو ٹپائیں تے تو اتے قرآن رکھ کھلوندا ہے. ٹوکرے تلے قرآن رکھ کے تے اتے ٹوکرا رکھ کے اتے مچھو ننگی تھی بھین چڑھا بہا کے تے تو نوائے تے تو کھلا نوائنا ہے. مولوی تو اپنی تھی بھین نو کدا ہی نہیں نوایا. ساری پلیتی دے قطرے ڈھین پے تے قرآن دوتے ڈھین پے وہ وبال چھڑا مولوی تے کیویں ہو سی؟ تیرے معلوم ہوتا تیرے ڈھڈ وچ قرآن دی عزت کائی نہیں، ورنہ تو آکھیا ہو مولوی تے پیر تیری زبان چ کیڑے پون تو کیویں وظیفہ تے سیندا پیا کہ ٹوکرے تلے قرآن رکھ کے اوتے تھی بہن نو میں بہ کے نوائی تاں قطرے ڈھین پلیت قرآن تے تاں تینوں پوتر ڈھائی سی. نطفہ حرام دا تو ہی تو قرآن پاک دی بے ادبی کیتی ہے. ہن ملا دا کیڑا قصور ہے؟ اتنا فرق ہے ملا پہلے بے ایمان ہویا تو اس تو پیچھے دو ہی سے زیادہ بے ایمان ہو گئے ہیں. قرآن پاک دی پرواہ تو بھی کہیں نہیں کی تھی، ورنہ تینوں قرآن پاک دسے ہاں کہ مومن آدمی واسطے اللہ نے قانون بنایا ہے کاتب ربکم علی نفسہ الرحمہ. او میرے محمد الرسول اللہ دے امتیو میں اپنے اتنے فرض کر چھوڑیا ہے کہ تساں جتھے ہی ٹرسو تاڈے اتنے رحمت دا تمبو میں تانی رکھساں. اللہ نفس الرحمہ. مومن آدمی دا وجود تو اللہ دی رحمت تو خالی نہ ہی ہونا چاہیے. اج جدے دیکھو ادائی لعنت ہی لعنت وسدی پئی ہے، چہریاں دے تے لعنت پئی وسدی ہے، گھر تے لعنت وسدی پئی ہے، وجوداں تے ترقیاں تے لعنت پئی وسدی ہے. وہ کیوں؟ اس واسطے جڑے قاعدے تے قانون اللہ دسے ہن مسلمان نو مسلمان دی پرواہ کائی نہیں کیتی.
یا پیران دے پیچھے لگا ہے یا شیطان دے پیچھے لگا ہے یا ملہ دے پیچھے لگا ہے یا اکابرین تے وڈکیاں پیو دادے پردادے چھڑ دادے لکڑ دادے تے ساڑ دادے پیچھے لگا ہے یا 5 پیڑھیاں پیچھے لگا ہے یا 5 تنہ تے ہاں رکھیا ہے یا 2 گمکولا تے ہاں رکھیا ہے۔ اللہ فرماندا ہے لٹ کتے طرح ہر پاسے پھریا ہے، میرے قرآن دے رس توجہ ہی نہیں کیتی جو تینوں مشورے کے دیندا پیا۔ قرآن پاک تو تینوں چھتوڑی آکھیا کہ تو بندے دا پھل بن کے رہے، میرے نال مشورہ کر کے زندگی گزار، تے جلے تیری زندگی مکدی پئی ہوسی تے میں اتو کے اکساں ابشروا بالجنہ ابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ او بندہ تو اج تک اللہ دی اس کتاب مقدس نال مشورہ کر کے چلدا رہا ہے، تو جڑے کم دی خواہش کیتی ہے قرآن کو لو پوچھے آئی، کھاون دی پیون دی پاون دی ٹرن دی لڑن دی بولن دی سون دی جیون دی مرن دی جڑی تجویز تیرے ذہن چاہیے تو پہلے پوچھے آئے اپنے اللہ دی رضا قرآن کو لو۔ ہن وقت تیرا اخیر آ گیا ہے، گھبرا نہ ونجے، مت آکھے یار میرے مربے پیچھا پیران دن، میری چھوٹی چھوٹی پنیری ہے بالاں بچیاں دی دھیاں پترن پتہ نہیں کون سنبھلے سی، میری بیوی بال بچے پیچھا ان تے پیچھا راندے پین، متا تیرا دل ادائی تے چھکیوے، گھبراویں نہیں ابشروا بالجنہ۔ او 8 دروازے بہشت دے چاہ کے اساں لائے آندن کھلے کھلوتے نہیں، اتھوں ونجن دی دیر ہی بہشت برین چ ونجن دی تینوں کوئی دیر بھی نہیں۔ ابشروا بالجنۃ التی کنتم توعدون۔ مبارک ہوئی لوکاں نو قیامت دے دن بہشت دا منہ ویکھنا پونا ہے، تو بڑا مبارک بندہ ہے، برکت ہوئی تو اجن تونی موت یاتی دی کشمکش پہ ہیں تے او بہشت برین پوری اٹھا کے اساں لائے آندی ہے۔ ویکھ جڑے دروازے تو دل لاکھے اسے دروازے نکل جا۔ قرآن پاک نال مشورہ ہویا تو قرآن تیری محنت ضائع نہیں کرے گا۔ تے جڑے اس دا حال یہ ہے کہ مسجد چ آون واسطے رسمی طور تے آندا ہے، درباراں دے اوتے میلے لگے کھلون تے چھوری نال لے کے ویندا ہے۔ یہ دا حال ہے کہ اللہ دی مسجد چ اذان دی آواز آوے تا آدھا ہے مولوی سر کھا گیا ہے، کہ جے درباراں دے اوتے غیر اللہ دیاں تعریفاں تے بھنگ تے نٹ تے سارے بھنگڑے ہوون تے خوش ہو کے آٹے دی پڑوپی وجا کے تورے کٹ کے ویندا ہے۔ اے دلہ اگر نہیں کائنات وچ کافر تے ہور کافر کون ہے کائنات وچ؟ اللہ تعالیٰ دے اسلام نال کیڑی چنگی کیتی اس مسلمان نے، ورنہ اللہ تو بندے دی محنت ضائع نہیں کیتی۔ اللہ تا ایتھوں توڑی آکھیا ہے مال احد عنده من نعمت تجزا الا ابتغاء وجه ربه الاعلى ولسوف يرضى۔ بندیا جے کر تو انسان بن کے رہے، قرآن پاک دے مشورے نال تیری شادی بیاہ ہوئے، غمی خوشی ہوئے، کھاونا پیونا ہوئے، جے کر انج کریں تا مینوں اللہ پاک دی قسم ہے دن قیامت دے میں تینوں اپنے پردے ہٹا کے اپنا منہ وکھا دے سا۔ الا ابتغاء وجه ربه الاعلى ولسوف يرضى۔ تے او توڑی وے دھرویں او توڑی جلے میں تیرے کولو پوچھساں تے تو آکھسیں کہ والا سوف یرضا، اللہ ہن بس چکر میں رج گیا، جے توڑی رج سے نہیں میں تینوں اپنے چہرے کولو محروم نہ کرے سا۔
تے یہ ویکھ سی کیویں چہرہ جہاں چہرہ ہی دنیا تے پھٹا ہوا ہے. یہ ساری زندگی مطلب ہے نہ نبی دی سنت دا خیال کیتا ہے نہ اللہ دی عبادت دا خیال کیتا ہے. یہ کوئی کھچ کھانا تو نہیں. لوگ آدھن یار اللہ دے نبی دی سفارش نال بخشی ہوئی سان ہے. اس کو پوچھے اللہ دے نبی دی سفارش کون کریں دا؟ اللہ دے پاک پیغمبر دی سفارش کریں دے آن تے احوال کریں دے آن یہ وکھائے آتے اللہ فرماندہ جی میں آنکھ سے انہیں ہوئے سی. یہ کیڑی شاید کو پیش کرے سی جی واجو اللہ پاک دا پیغمبر آکے اللہ ہے میرا امتی آیا کھلا ہے. اللہ نہ آکھ سی یہ تیرا امتی کی میں معلوم ہوتا کہ عیسائی دی نسل چوئے لارڈ کردن دا پوترے تیرے منہ تے ویکتے او دا منہ تے ویک تیرے امتی ہے صحیح ہے. کھچ کھانا نہیں کائنات جی میں اس بندے مسلمان نے سمجھ لیا ہے. ہمیشہ قانون کما تدین و تدان جی میں قدر کرے سے انہیں تیرا قدر اگاں ہو سی. جتنی رحمت عام کیتی ہے اللہ نے اس امت دتے اتنا ہی اس نے رحمت نو چتھاڑیا. ورنہ اس امت دا مقام بڑا اونچا اللہ پاک بنایا ہا. حدیث میں آندا ہے موسیٰ علیہ السلام نو جلے تورات علیہ تختیاں ملیاں تو اس پڑھی تورات چ لکھے ہوئے ہوئے کہ ایک امت ایسی ہونی ہے جیڑی اپنے نبی دی کتاب سالم نو یاد کر لئی سی. موسیٰ علیہ السلام خوش ہوئے چلو شکر ہے کتاب جو مینو ڈھائیے تے تختیاں مینو ملی ہیں تے انہاں چ لکھے ہویا ہے آیاتاں لکھی ہوئی ہیں تے میری امت دا مقام بڑا اونچا بن سی کہ تورات سالم یاد کرے سن. پوچھیا اللہ فرمایا اے تیری امت نہیں تلک من امت محمد اے میرے محمد دی امت ہونی ہے. ہجکارے تاگے پے ہوئے آن دھما مچی ہوئی آن محمد الرسول اللہ دی امت دیاں نبوت دیاں. اجن آدم علیہ السلام مٹی تے گارے چ ودا تے اللہ اگے اعلان کر چھڑیا جو ایک جنا آونا ہی نے جے دے نال دا نہ اس جہان وچ نہ میری دکان وچ بنیا ہے. دھم کے مچی ہوئی آئی محمد الرسول اللہ دی نبوت دی ہر پیغمبر دے دور وچ ہر کوئی انتظار چاہیے تے اللہ پاک اگے آکھ دیتا بھئی تہاڈی نبوت دے دوران اگر آ وجنے تو اپنی نبوت نو جندرے چ مریا ہے تے ورتی کہ اس پیغمبر محمد دی امت وچ داخل ہو ونجا ہے. اس لیے مرین کوئی نہ پیا کہ جو میں نبی ہم تے نبی تو میرے دربار وچ نبی ہو سو میرے کاغذات وچ نبی بن سو مگر دنیا تو تے راہ ٹھیک کو محمد راسی دوے سارے امتی راسی. دھم بچی ہوئی آئی اگے. موسیٰ علیہ السلام نو اللہ فرمایا تلک من امت احمدی یہ تو میرے محمد دے امت دا مقام ہے جڑے اس دی کتاب نو یاد کر لئی سن. اچھا وقت لکھے ہویا پڑھے اس کہ 1000 سال تک گناہ کرے سنو 1000 سال دے بعد ایک ہنج اگر کوئی چ سٹے سی اللہ دے اگو کھلو کے تو اللہ 1000 سال دے گناہ معاف چ کرے سی. موسیٰ علیہ السلام پوچھے اللہ فرمایا تلک من امت محمد اے بھی میرے محمد دی امت دا مقام ہے. وقت پڑھے اس بھائی ایک مکان تعمیر ہو سی مزدور تے لیبر جڑی ہے صبح تو لاگے دیگر توڑی کام کرے سن وقت او لیبر چلی وئی سی تے دوئی لیبر آسی وہ اثر تو لا کے شام توڑی کام کرے سن مقام دے اتے مگر جلے مالک مزدوری ونڈن لگ سی تو صبح تو لا کے دیگر آلیاں نہیں اوہو کچھ مل سی تے دیگر تو لا کے شام آلیاں نہیں اوہو کچھ مل سی. اس لیے آکھیا حضرت موسیٰ علیہ السلام واتے میرے
شان ہویا تے مقام ہویا تو وقت میری امت دا سی. اللہ پاک فرمایا نہیں تلک من امت محمد. 1,24,000 پیغمبر دی امت صبح تو لا کے دیگر توڑی محنت کرے پئی. میرے محمد دی امت دا جڑا بندہ ہے دیگر تو لا کے شام توڑی محنت تے کرے سی تے ساری امت تو ثواب پت ہوئی سی. ہوتا کریں دیا اخیر جلے تنگ ہویا موسیٰ علیہ السلام بھائی میں جدے توجہ کرے نا ادو جواب ملتا ہے جو میرے محمد دی امت ہے. آخر لگا اللہم اجعلنی من امت محمد. اس رولے نال عمر مینوں ہی محمد دی امت وچ داخل کر لائے. وہ اتنا درجہ تے مقام جو اس امت نو ملے ہے وہ کس پر ملیا؟ کو رشتہ داری ہے خدا نال اس امت دی. صرف گل یہ ہے کہ اس امت دے ذمے قانون ایسے لائے ہن کہ اگر انہاں قانوناں دوتے تھوڑا عمل کرے تا بھی درجہ زیادہ مل سی. اس میں اللہ نے کتنے مقام دسیا. یمسسک اللہ بضر فلا کاشف له الا هو وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَلَا رَادَّ لِفَضْلِهِ يُصِيبُ بِهِ مَن يَشَاءُ. اللہ نے قانون بنایا یمسسک اللہ بضر، ایک ذرہ برابر بھی اللہ جے کر تینوں تکلیف چ دے کنڈا پیر چ چبھ پوے. اللہ کو فرمایا لا کاشف الا ہو. سارے نبی کٹھے ہو ونجن، فرشتے کٹھے ہو ونجن، نوری ناری حجری شجری جنگلی کوہی روئی موئی کٹھے ہو ونجن، ساری کائنات دے اتلے تے تلوے تے عربی تے عجمی، شیلی تے لیلی نہاری تے رومی تے شامی، سارے کٹھے ہو ونجن، شمسی تے ارضی تے فلکی تے تیبی تے لیبی تے نظمی، ساری کائنات کٹھی ہو ونجے. ٹل لگاوے کہ تیری کھوری دے وچ لگا ہویا جڑا کنڈا ہے او پھوکیا نال کٹ دیویں. اللہ کریم فرمادا مینوں خدا پاک ہون دی قسم ہے سارے دی زندگی تا مک وئی سی، کنڈا وت وی نکل سی تا میرے حکم نال نکل سی. لا کاشف الا ہو، سوا میرے کوئی مشکل کھولن والا نہیں. مشکل چ پھساونا بھی میں تے مشکل چوں کڈھن والا ہی میں آپ. مگر اس امت نے کیا کیتا ہے؟ ایمان نال دسو اللہ دی تقدیر تے ایمان ہے ہی نہ. تھوڑی جی تکلیف آئے تو پھج پمدن گٹے دی منہ نکل گئی تھی چلو منظور شاہ کو توید لایا وہاں. وہ تو حال اپنا ہے جو ان ہویا پیا ہے، انہوں نظر ہی کش نہیں آتی. جی خدا نال مقابلہ کرے نہ مردودہ دا آخر انج ہی ہوندا جویں ہوندا پیا. اللہ اللہ کدے کوئی کدائیں پھجسی کوئی کدائیں پھجسی ہور نہیں. چنگا بھلا سیاںا موحد ہو سی نا تے تکلیف اگر آسی تو کوئی گھر چنگا ضرور گلے سی جڑا پیر دا ہو سی یا بزرگاں دا بھائی او دے کولوں ویندا ہے. او آدا کیویں آیا ہے؟ اکھے جی دعا منگواویں آیا ساڈے گھروں مصیبت نکلدی نہیں پئی. فرشتہ دا لاکھ لعنت یا ہور کچھ نہیں. تیری شاہ رگ تو تے نیڑے کھلوتا ہے او مالک جی دے نال گل چکرے ہاں. اس جو تینوں آکھیا ایک واری مینوں سڈ مار تا 70 واری جی کر کے جواب دے سا. اونوں کیوں پھول کے آیا ہے؟ تینوں کیڑے آکھیا نا مراد تے بے ایمان کے تو ادو چھوڑ کے جیڑا تیرے شاہ رگ دے نیڑے اونوں کنڈ کر کے ادے کے لون واسطے آیا تو. اللہ کیڑا بے حیا بندہ ہے. اللہ نے کتنی سستیاں چیزاں دتیاں. اللہ پاک فرمایا اذا سالک عبادی انی فانی قریب. میرا پیغمبر بندے تیرے کو پوچھ سے نہ آ کے جو اللہ پاک چوکھا دور کھلوتا ہے جو ڈاٹھو ڈانڈ گھات کے تھڑا ہے یا اللہ کے دائیں نیڑے تے ننا جی ہولو خسر پسر کر کے صدا ہے تو انہوں نے آکھ دے میں انی قریبن. تسا بھاویں دور کھلے ہو نیڑے کھلے ہو میں تہاڈی شاہ رگ دے نیڑے ہاں. جے کر تسا مینوں سڈے سو اجیبو تسا ایک واری سڈے سو میں 70 واری جی جی کر کے جواب دیتی رکھسا. تو کیڑا بے حیا بندہ جڑا اج بھی ڈاکٹر تے امید تے بھروسہ رکھدا ہے، حکیم دے دوا تے بھروسہ رکھدا ہے، پیر دے پھوکے تے بھروسہ رکھدا ہے تے جڑا بالغ کول کھلوتا جے آکھیا مینوں سٹ تے صحیح نا مراد آ جے تیرا سٹ میں ضائع ونجن دے مطلب شک انکار کر دے.
یہ تو ودو ہوندا ہے اگا لوگاں نوں آدا فلانے پیر صاحب دا پھوکا ایک ہکائن ہی نہیں ایک ہکائن ہی نہیں یہ ایک ہکائن نہیں یہ تیرے اندر بڑی کھلی دین جس نے تینوں خدا کو بد سن کیتا ہے ورنہ اللہ پاک تا اپنی رحمت سستی انج کیتی ہے اندازہ لگاؤ ایک بندہ ہے گناہ کر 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 کے بڈھا پیا گناہ ہوں وہ شدہ گناہ کرندہ کرندہ تھکی پیا ہے ہوٹی پیا ہے پلے ہی کشا نہیں سو پئی ہوں وہ سوچاں چ پویں لگا ہے جو میں کدے منہ کراں تے کیڑے پاسے ونجاں بازے ہوندے نا آدمی گناہ کرندے کرندے کریندیاں لذت چاہن واسطے گناہ کیتی رکھیا مگر جڑا ہاتھ میر پیر ماریا اگاں تے پیا پچھاں او جڑا مطلب آ پورا نہ ہویا ادو بڑھاپا آ گیا کر سرکل نو کھلو گئے نال اپنے ساتھی سنگتی چھوڑ گئے ہن اوجھو بان تے پریشان ہوندا جو گناہ ہی بڑے کیتے تے میں ہن ونجاں کدے کہیں پیر کول ونجاں کہیں قبر تے ونجاں ون کے سجدہ کراں مار جگہ اس نو سمجھدا پیا یا تھمے نالو چھوٹ بھائی پیچھا سیدھا ٹٹ ہو بھائی اٹینشن ہو کے بھائی ہاں شاباش شاباش تو ستوں میں تھی جاگدا ہونا تو کھلے جھلنے تھی جاگدا رہ تیری کیڑی گل ہے پچھلے دی گل پہ کرے نا نالے تو میرا پھرا کدا سمجھے نا صحیح اچھا ہوں خیال کریندا میں کہڑے پاسے ونجاں ہائے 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 معلوم ہوندا سپیشل اسے بندے واسطے قرآن آیا ہے اللہ پاک جو رگاں پوچھتا ہے بندیاں دیاں وہ بیچارہ ہر پاسوں مایوس ہو کے ہوں ویٹھا میں کدے ونجاں کیوں سنگتی مینو چھوڑ گئے دھیاں پتر چھوڑ گئے کر سر میرے چلدیاں نو چھوڑ گئے میری طاقت ختم ہو گئی اسباب میرے ختم ہو گئے گناہ والی لذت انہیں کھلوتی ہے جن توڑی میں چاہ نہیں پہ سکدا ہوں مجبور ہو کے کداں ونجا ہا کہیں پیر تو منگائی ہا دعا کچھ بیٹھیا بٹھایا مینو ٹکر لبھیا یا اے ہویا تے اے ہویا اللہ پاک فرماتا کداں ہی نہ ونجے پیا گناہ تو تھکا بیٹھا ہے نا گناہ معاف کرنے اے میرے واسطے کہیں پیر فقیر دے واسطے چ نہیں تو انج کر قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا آخ میرا پاک پیغمبر اس جوان نو یا بڑھڑے نو جڑا مایوس ہو کے اگے پیچھے ونجن ودی تیاری پیا کریندا ہے انہاں نو آخ لا تقنطوا من رحمت اللہ گناہ تیرے معاف کر دیسائیں پر ایک وعدہ چکر دھرنا مار کے میرے بوہے تے بیٹھا رہے کدائیں سجے کھبے ہلنے نہ پیا کدائیں نہ ونجے نہ کہیں پیر دے اگے بوتھی چبی کریں یہیں کریں نہ کہیں فرشتے دے اگے نہ نبی دے اگے دھرنا مار کے بیٹھا میرے بوہے تیرا ہے اے وعدہ چکر اللہ مرنا ہے تو تیرے ہاتھ تے مرنا ہے اگر کرنی ہے تو کرنی ہے انہیں کر جی میں تیرے پیو آدم نے دھرنا ماریا میرے دروازے تے آخر میری رحمت آپ پہ ہی لتھی ہے نا اس کو سفارش تو نہیں کروائی لا تقنطوا من رحمت اللہ میری رحمت کو لوں مایوس نہ ہوئے یہ مایوس ہو گیوں میری رحمت کو لوں تا 14 طبقیں چ طبیعت تھاری تباہ تے برباد ہو گئی سی ایک دھرنا مار کے بیٹھا رہے تے آنکھ جو کچھ ہو گیا ادھر وہ در نہ کھولیں گے ادھر میں در نہ چھوڑوں گا ادھر وہ در نہ کھولیں گے ادھر میں در نہ چھوڑوں گا حکومت اپنی اپنی ہے وہاں تیری یہاں میری تیری مرضی دروازہ کھولتے پوے نہ کھول اسانو تو سوا تیرے دروازے دے ہور دروازہ ملدا کوئی نہیں ایک بار انجے زید کر چنا قصہ میرا خیال ہے تساں اگے بھی سنیا اللہ دی رحمت کو مایوس بندہ ہوئے تو تاں شرک کریندا ہے اللہ دی رحمت کو مایوسی نہ ہوئے تو بندہ شرک تے بدعت نہیں کرے گا نبی علیہ السلام فرماندے ایک بندے نے
قرضہ لیا دوسرے آدمی کو لو بنی اسرائیل دی قوم دا واقعہ ہے 1000 دینار اس لیا بھئی 1 سال دے بعد میں تینوں واپس کرے سا وہ دریا تو پار ٹپ گیا جڑے ویلے وہ سال مکا تجارت کردا رہا مال اسباب اس بڑا کمایا فائدہ بڑا ہویا نفع اٹھایا تو اس وعدے دے ایفا واسطے وہ بھجدا رہ گیا پر جہاز پہلے چل پیا سمندری جہاز وہ اتنے بہ نہ سکیا جو اسے وعدے دے مطابق پیسے واپس آ دے ہا وہ رہ گیا پیچھے وہ رومن بہ گیا یا اللہ میں وعدہ کیتا ہا کہ بحیثیت میں مسلمان ہون دے وعدے دے خلاف کراں گل تو بڑی ماڑی ہے پر تو جو آپ آخیا میری رحمت کو لو مایوس ہون دی گنجائش ایک نر جیا گول لے اس نو سوراخ کر کے وچ اس دے 1000 دینار چا اس نو ٹھوکے اس ادو ادو موم نال بند کر کے تے انج کر کے نبی کریم آدھے نے انج سجے ہاتھ نال سٹے اس سمندرے تے کہ اللہ اللہ جھپ لایا آندا پہ اگا تو جان تے تیرا کام جانے اسا پہنچا چھوڑے اتنی بھاری امید بھلا تینوں مینوں لگ سکتی پیسے بوجھے چو کٹ کے تے کھائیں اللہ سائیں آندے پے نے ہاں پھتو دائی پیو ہی کوئی نہیں جے کرے انج کرے چاہتا یہ ہے اصل اللہ نال امید رکھنی گالو ہے ساڈی تواڈی یہ مولوی آکھیا جڑا بسم اللہ پڑھ کے سمندر وچ وڑ ونجے نا تے سکے پیریں پار نکل ویندا اتفاقی جے ونجنا پیو تے باقی لگن لگ گئے او پیچھے تڈ پھاڑ کے کھلا انہاں آخیا مولوی صاحب کی گل ہے جڑے میری ہوں طریقے لے کھبڑ گھت کے چھکی ونجو اونج میرا پیو ہی نہیں انج لگتا انج تے نہیں نہ ہونا چاہیے اللہ دی رحمت تے توقع ہوے تے انج ہوے ناڑے چ پانی پایا اے پایا سو او دے دینار تے سٹا دا اللہ سائیاں آندا پیا بہرحال پھر وہ پیچھے ہٹ گیا یعنی اتنی توقع آئی کہ اس نے لڑ دیا ہی نہ ویکھے اس جو کدے ویندا پیا تے کدے نہیں تاں جے سمندروں ون کے تے کنارے لگی نہ او کشتی جہاز جڑا ہا ادو پیسے لوان والا بھی آ گیا بھئی اے دا وعدہ ہا کہ اس موقع تے پیسے دے سا چنانچہ او آیا بندے سیانے اس بندہ کوئی نہ وچوں لتھا اوجھو بانڈ ہو کے تے مایوس ہو کے آکھن لگا بھائی بھیڑا کیتوس چنگا نہ کیتوس سواریاں ساریاں لے گئیاں کشتی کھلی ہائی تاں انہیں کھلوتا اسے حیرانی دے تاں جو ایک نر لمبا سارا کانا جڑا نا او کشتی دے نال آ کے اٹکیا آکھن لگا سوٹی چون ہاتھ چ کرن دے دا دیے چلو اور کچھ نہیں تے اے تا ہاتھ چ لئی ونجاں کہ طریقے نال او سوٹی پھد لئی اس جے ویکھے تو موم نال بند آئی جے موم وچوں کھولے اس تے وچوں نظر آیا چھنکایا اس تے وچوں پیسے جے گنے اس تے پورا 1000 دینار جلے 1000 دینار دا آکھن لگا اللہم اللہ جے کر وہ بندہ سچا ہے اسے بھیجن میرا یقین ہے کہ بھیجے اسے ہومن تو وقت کمال تو تیرا ہے نا اللہ جو سٹیا اس پانی چے پہنچا میرے ہاتھ دیتا ہے خدا نال امید جڑو بندے نو ہٹ ونجے تاں شرک کریندا ہے تاں تویزاں دیر کنٹیاں دیر پھوکیاں دیر پیشاباں دیر کجیاں دیر کدے کی نہ دواواں دیر کدائیں کچھ اسے واسطے شرط ہے کہ جے دوا کرو حکیم دا ڈاکٹر دا تو دے وچ رتی جتنا اثر ہی نہ سمجھو اثر سمجھو تو کہیں دے وچ سمجھو اللہ پاک دی طرف اللہ اللہ گل ایک اور یاد آ گئی بڈھا آدمی ہے وقت ہو تو نہیں گیا اچھا اچھا ٹھیک آدھا پونا گھنٹہ ہور لا لوی شیخ عبد المنان ہے اس دی بیٹی حضرت فاطمہ جوان ہو گئی ہے باقی پروار دا سارے مر کھپ گئے شادی تو پہلے اس آکھیا ابا تینوں اللہ بڑی طاقت دیتی ہے مال و دولت دیتا ہے صاحب ثروتیں تو مہربانی کر کہ مینوں حج بیت اللہ دی کروا چھوڑ اس دے بعد پھر باقی مسائل ہو سے وہ آتا ہے کہ میری بچی میں اتنا کمزور ہاں کہ تو نہ میرے آسرے تے چل سکنی نہ میں اپنے پیراں نال چل سکدا اس آ کہ ابا جی میں ہی ہوئے میں اپنے کندھے نال تینوں لا کے لگی وئی سا
تے ہور سوا تیرے میرا محرم کوئی نہیں، تے محرم دے بغیر حج تے جاون دی اجازت نہیں۔ تویز لوین تے لگیاں ویندیاں نے محرم تو بغیر، تے بیت اللہ ونجن دی اجازت یہ بھیج چھڑے دن ون کے لایا ہوا کہ جی مرتویز کس واسطے نال وقت نال شہر پہ وینی ہے نا مڑ کو سب تماکو دیں یک لئی آوے وہ آدھی میرے کو پیسہ ہے کوئی جڑے جی میں پٹھیوں میں سدھیوں میں لائے کے آوے ہوں سمجھیں دی جلے دلہ اجازت دیتی بیٹھا مینوں گناہ کیڑا ہونا تویزہ لون واسطے کیسا بھائی پھتو پہ ویندی ہے تے سلی پچھو بیٹھا گوٹھ مار کے۔ اللہ فرماندا ہے بھائی غیر محرم نال حج تے ہی نہیں ونج سکدی عورت، بیت اللہ دی زیارت کرنی حرام ہے جے تیری نال محرم نہ ہوے۔ تاں مائی زور دیتا فاطمہ بابا تو مینوں نال لے کے چل، میں تینوں کندھے دے آسرے تے بہرحال ٹور پے چڑھ گئے جہاز تے۔ وہ ایک ہمیانی آئی جڑی وہ پیسے والی واسنی سدیندی ہے، وہ چھوڑ کے تے اپنی بچی فاطمہ نو پہ دیندا ہے میری تھی بیاں بڈھا آدمی اٹھیندیاں باندیاں یا چلدیاں پھردیاں کداں یہ ڈھائے نہ پوے تو اپنے ستراں دے وچ تے پردے دے وچ لے کے بیٹھی رہو اس نو کیونکہ دے اندر پیسے ہیں تے ساری ضرورت دے جڑے لے او کھول کے دیندا پیا تے جہاز وچ حاجی صاحب کھلا ویتا حاجی صاحب ڈٹھا بھئی یہ نویں واسنی ہے پیسے والی تے موڑے موقع پتہ نہیں خدا دیسی یا نہ دیسی عورت نو پتہ کوئی نہیں مرد نو پتہ کوئی نہیں۔ شیخ عبد المنان آتا ہے کہ محفوظ کر لا میری تھی اپنے کول تاں جو سینج کیتا ہے اپنے برکے دے اندر وہ اپنے 17 دے اندر اس مائی نے بی بی فاطمہ نے لکا لئی۔ وہ حاجی صاحب دے دخلا اس گتی حال ہے اس کہ حال ہے وہ لٹی گیوں تے ماریا گیوں۔ کپتان جہاز دا آ گیا اسا کہ گل ہے حرامی آ کہ میری تے نویں پیسے دی واسنی آئی بھری ہوئی نویں سیتی ہوئی تھی او کہیں ڈاکوئی تھو چا لئیے لکا لئیے ڈٹھی تے کھلا سے جانے کھلا بھئی یہ فلانے رنگ دی وہ تو 500-600 آدمی دی نفری آئی اس نے ٹیمہ بنا دیتی ہیں بھئی تلاشی لو وہ گھتے حال تے پتہ نہیں وہ پی کے مرچا کے ایک آنکھ گھتی کھلوتا دول والے گھوڑے طرح یقین گالے اتنا بک پروپیاں روے جو لوگ آکھیں یا نہ ہوتا ہے رو رو کے کہ آخر بھائی یہ تو سچا شدہ لٹی ہی گیا ادو کیپٹن دے دل چاہے بھائی کھلا اس پاسے کھلوتا چنگا بھلا تے چنگا موٹا ڈٹا بھی ہے تو بڑی حیرانی دی گل پئی ہے واسنی ترکل نہ لوکاں چھوڑ کے لئیے تے انہوں پتہ ہی کوئی نہیں لگا۔ بہرحال ٹیمہ تقسیم ہو گئیاں ادو مائی فاطمہ دے ذہن چایا یا اللہ اے واسنی میرے کولے انہی طرح شرطے تے پولیس والے جڑے ہیں اے آسن تلاشی لئی سن میری عزت تے عصمت دے وال اج تڑی فرشتے ہی نہیں دیکھے اللہ تے اج میری عزت لٹیندی پئی ہے تے تو آپ آکھیا لا تک نہ تو میری رحمت اللہ میری رحمت کو مایوس نہ ہو گئے کرو آج میں تیری رحمت نال یاری لاونی ہے کیوں اگر سارے شرطے آ گئے ٹیماں آدیاں پئیاں میری تلاشی لئی سن وچوں نکل سی اگر ہمیانی تے وہ بدنامی نال اسا میرا خاندان ہی نال بدنام ہو گئی سی۔ ٹیماں دی گئیں اگاں جویں جڑے لے معلوم اس کیتا جو سر تے آ گئے چپ کر کے ہمیانی چھوڑ کے ہاتھ لمہ کر کے آدھی اللہ سائیاں اے آندی پئی تو جان تے تیرا کم جانے سمندر سٹ دیتی ہے سو واسنی کہ اللہ تو جو آپ آکھیا جلے مرن تے آؤ یا کوئی جی مصیبت آوے تو میری رحمت تو سوا کوئی سہارا نہیں میں تیری رحمت دا سہارا لائے کے تیرے آسرے تے سٹیں دی پئی ہوں۔ جلے نیڑے آئے بابے بڈھے دی تلاشی لمن لگے کپتان آکھیا خبردار یہ بڈھڑا آدمی چوری دے لائق دا ہے صحیح تے او مستور ایک پاس بیٹھی ہے خبردار کوئی نہیں تے کھلو گیا لترا نال اسے حاجی صاحب نو جڑا حال ال گتے کھلا بھائی تیرا جڑا تے سارے دے سارا اتنا ہے پیا جہان پورا کٹھا ہوا ہے اتھوں نہیں ملی تے اس مائی کو کیویں مل سکدی جڑی برکے دے اندر پردیسن بیٹھی اللہ نے اودی عزت ہی محفوظ کر لئی تلاشی بھی نہ ہوئی جدے چ لائے کے جلے چلن لگا قافلہ اگوں چلن جلے جدے تو باہر نکلن تا اگوں ایک بار آندا پیا سفید ریش بندہ وَدَمَنْ اسْمُهَا مِنْكُمْ فاطمہ سمجھ کائی نہیں آندی پوچھدا ایو کچھ مَمْ مِنْكُمْ اسْمُهَا فاطمہ او لشکر والے او ٹولا حاجیاں دا
بیت اللہ دا رخ کرن والیاں کوئی ہے تواڈے وچ مائی جیندا نام فاطمہ ہوے سمجھ کائی نہ آوے انہاں نوں اگے چلے آئیں جویں جلے نیڑے آندا گیا ہے اس ویلے گل سمجھ آ گئی کہ من اسموا فاطمہ کون ہے مائی تواڈے وچ جڑی فاطمہ ہوے جیندا نام اس فاطمہ نے اپنے باپ نو کندھے نال لایا ہویا ہے سجے ویدیے تے کھبے جو میں ایک فاطمہ تا نہیں کئی ہور فاطمہ بھی ہو سن آخر ترنڈا جو حاجیاں دا جا رہا ہے جڑے ویلے کوئی نہیں بلیندا اس ویلے اس نے چھڈ کے آکھیا من اسموا فاطمہ کون ہے جیندا نام فاطمہ ہوے اس ویلے مائی بولیندی انا اسمی فاطمہ میرا نام فاطمہ ہے میرے باپ دے نام عبد المنان ہے اس ویلے او تھیلا اپنی کاچھی چوں کٹدا ہے سفید ریش آدا ہے مائی سنبھال لے تیری امان ہے جڑی امان ہے یہ سنبھال لے تھیلا کھلندی ہے وچوں واس نہیں نکلی ہے قطرہ پانی دا بھی کوئی نہیں پیا ہویا کھول کے ویدی ہے جتنے پیسے رکھے آن اتنے پیسے موجود ہیں بھاگ کے چمبڑ گئی ہے تے آدھی اللہ دا نام من تو کون ہونا ہے میں تا سمندر چھٹی آئی ادھے کدے آ گئی ہے اکے جائندے نا تے سٹی آئی یا اسے چاہ کے تینوں واپس پہنچا دیتی میں بیت اللہ دی صفائی کرن والا بندہ میں خادم ہاں بیت اللہ دا میں صفائی کر کے ستا پیام تا جو مینوں خواب آیا ہے خواب اندر کئی آواز کیتا ہے بیت اللہ دے اتے چڑھ ونج میری مظلوم لٹی پٹی بندی دی امانت پئی ہے چاہ کے او دے حوالے کر دیویں تاکہ اس نوں گمان رہ ونجے کہ اللہ دی مایوسی اللہ دی رحمت کو لو کرن دی گنجائش کوئی نہیں بھاویں سمندر دا دور بھی ہوے اللہ پاک نال امید لگ ونجے تک کدے اللہ امیداں دی جھولی خالی نہیں کریندا بندے اللہ نے بڑیاں آسانیاں کیتیاں ہن اس امت واسطے ذرہ ذرہ ایک قدم تے اللہ پاک آکھ دیتا ہا کہ میں تیرا تے تو میرا مگر کتنا بے حیا بندہ ہے کہ اللہ پاک دی کوئی پرواہ نہیں اللہ دے قرآن دے نال کوئی احساس نہیں اگر تیری زندگی ہوندی اللہ دی کتاب نال مشورہ ہوندا اللہ پاک بندے دی محنت ضائع نہیں کردا اللہ تے ایتھوں تھوڑی آکھ دیتا ہا نحنو اولیاءکم فی الحیات الدنیا و فی الاخرہ او دنیا تو مینوں دوست بنا کے رکھیا ہے ہن مرن دے بعد میں تیرا دوست ہاں لکم فیہا ما تدعون حتیٰ کہ جڑا تیری چیز دا حق نہیں بندا وہ بھی اگر دعویٰ کرے سے تے بہشت بری نہیں تینوں وہ بھی دے دی سایہ آکھ بھائی اذان خط لے آیا ہے وہ مائی جڑی آئی ہوتی ہے وہ خط لایا ہے کوئی لکھائی ہوتی ہے تو ماہ رمضان دا جڑا تعلق ہے مسلمان قوم نال اس دے اندر ایک سب تو زیادہ جڑا فائدہ ہے وہ یہ ہے کہ اس وچ آدمی ایک نیکی کرے تا حدیث پاک دے مطابق ہے کہ پوری لکھ نیکی دے ثواب ملتا ہے اور اگر برائی کرے ایک تو وہ ایک برائی جڑی ہے اس دا بھی لکھ برائی لکھی دی ہے رمضان شریف تو اگے پیچھے برائی دا قانون ہے کہ ایک برائی کرو تو ایک برائی لکھی سی مگر ماہ رمضان دا مقدس مہینہ ہے اس دا تقدس اتنا اعلیٰ ہے کہ اس وچ برائی ایک کیتی ہوئی سی تو لکھ برائی لکھی ہوئی سی نیکی اگر کیتی ونجے ایک تو لکھ نیکی لکھی ہوئی ہے اس واسطے اس دے اندر پوری پرہیز کرنی چاہیے مسلمانوں کہ جتنا کوشش ہو سکے اس مہینے دے اندر برائی بدکاری بد عملی اس کو بچن دی کوشش کرو چھوٹی ہوئے یا بڑی نیکی خالص اللہ دی رضا واسطے نیکی کرو تاکہ ایک ایک نیکی جڑی ہے وہ لکھ لکھ درجہ نصیب کرے گا ایک مسئلہ دوسرا مسئلہ یہ ہے
کہ روزے دار آدمی جس نو روزہ ہے اگر کوئی شخص اس دے نال کوئی چھیڑ خانی کردا ہے کوئی گال دپڑ کٹھیندا ہے کسے قسم دا کہ روزے دار آدمی اگوں یہ آکھے کہ انی صومتو للرحمن بھائی میں روزے دار ہاں اس واسطے اتنا ہی کافی ہے میں تیری گل دا جواب نہیں دے سکتا میں یعقوب ان کی طرف ہوئی ہوں شاہ پوری چوں کل میں اسی پرچی دے گئی ہوں تو سب میں انہوں کی طرف ہوئی ودیا یعقوب میٹر اچھا تو مقصد یہ ہے کہ اللہ رب العزت نے جڑا مقام ماہ رمضان دے تقدس دا رکھیا ہے اس واسطے ہے کہ مسئلہ ضروری ہے کہ جڑے لوگ رات نو اللہ دی عبادت کرنا چاہتے ہیں تراویح دی شکل وچ وہ کوشش کرن کہ رات دا اکثر حصہ قرآن پاک نال نبھاویں یہ 8 تے 20 والے چکر وچ نہ پو میں حجت پوری کرن واسطے اتمام واسطے پھر دوبارہ آکھ رہا یہ 8 تے 20 والا میرا چکر ہے گل وچ کائی نہیں 2 رکعتاں بھی اگر پڑھ سکتے ہو تے سحری تک پڑھو چاہتا بھی قرآن نال نبھا ہو گیا 20 رکعتاں پڑھو ساری رات گزار دیو تائیں قرآن نال منشا پورا ہو گیا اللہ دے رسول فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه وما تاخر جس نے سارا دن رمضان نال نبھایا ساری رات قرآن نال نبھائی میں محمد ضامن ہاں کہ او دے اگلے پچھلے گناہ اللہ سارے معاف کر دیتے اس واسطے نیکی نو حاصل کرو تو دوڑ کے جتھے کھٹکا آ ونجے اونوں برائی سمجھو کوئی غذا آ گئی ہے یا افطاری دے ٹائم دے تواڈے کول کھانا آ گیا ہے تو اکھی نوٹ کے نہ پائے ونجو پہلے ویکھو بھئی یہ کھانا جڑا ہے مسلمان دے گھر دا ہے کسے مشرک دے گھر دا تے نہیں کسے بدعتی دے گھر دا تے نہیں یہ تحقیق کیتی کرو ورنہ اس حرام دے لقمے کھاون نال سارا روزہ ہی برباد ہوئے سی روزہ رکھو تا حلال تے جے افطار کرو تا بھی حلال تے بالکل کھجور دا دانا مل ونجے یا صرف خالی پانی مل جاوے ہووے حق حلال دا تواڈے ایک روزے دی بجائے وہ 1,00,000 سال دے روزے لکھی دے اس واسطے اس مہینے وچ نیکی دا خیال خاص کرتے کرو برائی کو بچن دی کوشش کرو سب تو ادنا برائی یہ ہے کہ بندہ گال دا جواب وچ گال چ کڈھے البتہ ایک مسئلہ بعض لوگ پوچھتے ہیں جی مسواک کرن دی اجازت ہے روزے نال تانوں پوچھنا چاہیے مگر شرم تو پھاویں تسا پوچھدے نے یا تانوں روزہ مڈو ہوندا کوئی نہیں میں آپو پہ دسے نا کنا چ تیل پاونا یا دوا پاونا سر تے دوائی لاونی یا تیل ملنا مسواک کرنا سرما پاونا بالکل جائز ہے روزے دے نال نہ مکروہ ہے تے نہ حرام ہے بالکل جائز ہے بلکہ مسواک جڑا مارنا ہے یہ تا انبیاء 1,24,000 پیغمبر دی سنت روزے نال مسواک کرنا یہ فطرت انبیاء دی ہے اس واسطے بعض لوگ آتے ہیں کہ منہ دی ہڑوار جڑی ہے نا وہ نہیں ونجاونی چاہیے حالانکہ منہ دی ہڑوار نہیں ہوندی وہ بے وقوف لوگ ہیں وہ ہڑوار ہوندی ہے میدے دی مسواک توڑے میدے توڑی ٹپا چھوڑو تائیں وہ میدے دی ہڑوار تا نہیں ختم ہو سکتی مسواک کرنا ہے منہ مسواک کرو تائیں روزے دار آدمی دے منہ وہ میدے والی ہڑوار تا بھی آندی راسی اللہ دے پاک پیغمبر نے ایک اور گل بھی کی وہ تساں بھی سمجھ لو مطلب ہے بعض لوگ آتے ہیں کہ اپنے منہ دا لعاب جڑا ہے اینو تھوک سٹین دن اگلے دن نگلن نال روزہ کیوں ویندا ہے ٹوٹ ویندا ٹوٹدا شددا نہیں روزہ ٹوٹن دی شاہ بوٹو ہے نہیں یہ ایڈا پیچی گٹھ ہوندی ہے نہیں ٹوٹدا حتیٰ کہ اگر ایک خاوند ایک مرد شادی اس کی تھی نویں شادی کی تھی یا پرانی شادی والا میاں بیوی دی آپت بڑی الفت محبت ہے روزہ دہان ہے اگر اون اپنے وجود تے کنٹرول کر سکتا ہے
اپنے وجود تے اونج اگر کنٹرول کر سکتا ہے تو بیوی اگر اس دی زبان چوسے چا روزے نال یا وہ بیوی دی چوسے چا تو روزہ نہیں ٹوٹدا. کئی سمجھ آتی پئی نہیں؟ اگا پیچھا باقی زیادتی نہ کرے اور زیادتی نہ کرے، صرف زبان چوسن دی حد توڑی. عائشہ صدیقہ خود آتی ہے کہ میں تے محمد الرسول اللہ نے کریں تے آسے. بہرحال شریعت نے تے اس امت تے نری رحمت ہی رحمت وسائی ہے. پر اس امت دے واسطے قانون یہ ہے کہ کم از کم شریعت دے حدود دا پاس خاطر کرے. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر